یہ آپ دے چچا دی شان ہے، حضرت امام جعفر صادق دے چچا دی شان ہے۔ اور آپ دا مقام سنو، امام عبدالرحمن جامی رحمت اللہ تعالیٰ علیہ شواہد النبوت کے اندر بیان کرتے ہیں، بڑا پیارا واقعہ سنو گے تو انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ ہو سکتا ہے کہ اسی دے اوپر عمل کر لئیے۔ یہ بنا فکر آخرت دا واقعہ جڑا میں پیش کرنے لگا، اپنے گھران دے اندر اپنے بچیاں نو جا کے سناؤ، اپنی بیٹیاں نو جا کے سناؤ کہ دنیا دی حقیقت کچھ نہیں، دنیا ختم ہو جانے والی ہے، چند دن دی زندگی ختم ہو جائے گی، پھر جناب جنت دیاں بہاراں یاد مصطفیٰ کریم دا دیدار ہوئے گا، مصطفیٰ کریم دی اہل بیت کے اتحاد دا دیدار ہوئے گا۔ حضرت امام جعفر صادق اپنے در دولت دے اوپر بیٹھے نے، تشریف فرمانے مصطفیٰ دا بچہ تشریف فرمایا اپنے در دولت دے اوپر۔ ایک بندہ آپ دا یار آپ دے کول آیا، دوست آپ دے کول آیا، آ کے عرض کردا ہے حضور یا امام گل لے وے میں حج کرنے واسطے جا رہا ہوں، لیکن جڑی میرے کولوں زیادہ راہ ہے میرے کولوں موجود ہے، لیکن اضافی رقم بھی میرے کول ہے، میں چاہنا ہے کہ تسی او اپنے کول رکھ لو، اور رقم اپنے کول رکھ لو، جدوں کتے مناسب وقت ملے آؤ یہ وعدہ جناب ایک مکان لے کے میرے سپرد کر دیا جے، میرے بچیاں دی جائیداد بن جائے گی، لیکن شرط ہے مکان یہ جہا ہونا چاہیے جڑا سب تو اعلیٰ ہوے، مکان او ہونا چاہیے جڑا سب تو اعلیٰ ہوے۔ حضرت امام جعفر صادق نے پیسے اپنے کول رکھے، بندہ حج تے چلا گیا، جدوں بندہ حج تے چلا گیا آپ نے سارے پیسے غریباں دے اندر، یتیماں دے اندر، مسکیناں دے اندر خرچ کر دیتے، سارے پیسے خرچ کر دیتے، آپ نو تسلی ہو گئی، یہ رقم ساری خرچ ہو گئی ہے۔ بندہ وقت گزریا تے واپس آیا، آ کے عرض کردا یا امام سلام ہوے، آپ نے فرمایا آؤ آ گئے ہو حج کر کے؟ عرض کیتا حضور حج کر کے آ گیا۔ میرے آقا امام جعفر صادق نے فرمایا ہن کی چاہیے؟ عرض کرتا ہے حضور جڑا مکان تسی میرے واسطے لے آئے وہ مکان مینوں دکھا دیو، وہ مکان مینوں مل جاوے تاکہ میں اپنے بچیاں دا تے اپنا کوئی جناب سدے باب کر سکاں، او دے اندر رہ سکاں۔ آپ نے اپنے غلام نو حکم کیتا، فرمایا کاغذ لے کے آؤ، چمڑے دا ٹکڑا لے کے آندا، سیاہی لے کے دتی، آپ نے فرمایا اے لے پھڑ میں تینوں اس دنیا دے بدلے جنت دے وچ مکان عطا فرما دیتا ہے، جنت دے وچ مکان عطا فرما دیتا ہے۔ وہ کہنے لگا حضور میں تے آکھیا سی اعلیٰ مکان دنیا تے چاہیے، آپ نے فرمایا پھر دنیا تے ختم ہو جانے والی ہے، اگر اعلیٰ چیز ویکھنی ہے پھر تے اوتھے ملے گی، اوتھے ملے گی، وہ ساڈے ورگا نہیں، وہ تے محبت رکھنے والا ہے اہل بیت اتحاد دے نال، اونوں پتہ ہے جو نبی دی آل نے کہہ دیتا ہے ہو جائے گا، جو نبی دے بچیاں کہہ دیتا ہے ہو جائے گا۔ اگر آپ نے فرما دیتا ہے کہ جنت دے وچ مکان ہے پھر مینوں کادی ٹینشن ہے، اے دا مطلب ہے میری جنت پکی ہو گئی ہے، میری جنت پکی ہو گئی ہے۔ جناب والا او بندے نے ورکا لیا، اپنے گھر دے اندر چلا گیا، اپنے دوستاں نو کٹھیاں کیتا، اپنے بچیاں نو کٹھیاں کر کے آکھیا جدوں میں فوت ہو جاواں مینوں غسل دتا جاوے، کفن دتا جاوے، میرا جنازہ اٹھاؤن تو پہلے یہ ورکا میرے کفن دے اندر رکھ دیا جے۔ شواہد النبوت دے اندر امام عبدالرحمن جامی عاشقاں دا امام نقل کردا ہے، حضرت امام جعفر صادق دا رکا آپ دا جناب ورکا اپنے کفن دے اندر رکھواؤن دی نصیحت کر دیتی، وقت گزر گیا، وہ بندہ فوت ہو گیا، جدو بندہ فوت ہویا او دے بچیاں نے او ورکا اٹھا کے او دے جناب کفن دے اندر رکھیا، جدو کفن دے اندر رکھیا تے جناب قبر دے اندر دفن کر دیتا، جدو قبر دے اندر دفن کیتا تے چہم گوئیاں ہونیاں شروع ہو گئیاں، اے کیویں ہو سکدا ہے کہ جناب ورکے دے بدلے جنت مل جاوے؟ لیکن انہاں نوں نہیں پتا، اے تے انہاں نے لکھ کے دتا ہے جڑے کائنات دے جناب والیو مختار نے، جنت دے وارث نے، جنت دے مالک نے، انہاں دے واسطے جنت دے وچوں کپڑے زمین تے آ سکدے نے تے مکان کیوں نہیں لے کے دے سکدے؟ چہم گوئیاں ہونیاں شروع ہو گئیاں، رات پہ گئی، جدوں صبح دا سورج طلوع ہویا تے کائنات والیاں نے ویکھیا عجب معاملہ ویکھیا، اودی قبر دے اوپر ایک خوشبواں دا حلہ تے جناب لوگاں نوں اپنی طرف متوجہ کردا ہے پیا، لوگ اودی طرف جاندے نے پے، کی ویکھیا جناب اودی قبر دے اوپر ایک رکا لکھیا پیا، رکے دے اوپر کی تحریر ہے؟ پہلے رکے دے اوپر تحریر ہے سی امام جعفر صادق نے تینوں دنیا دے نہ پیسیاں دے بدلے جنت دے اندر مکان دے دیتا وے۔ جناب اس قبر دے اوپر جڑا رکا لکھیا پیا وہ دے اوپر لکھیا جڑا رکا امام جعفر صادق نے دیتا ہے، جڑی ضمانت دیتی ہے رب نے وہ ضمانت پوری کر کے انہوں جنت دے اندر داخلہ بھی دے دیتا ہے، نالے مکان بھی عطا فرما دیتا ہے۔ یہ ہے آل نبی دی شان، یہ ہے آل اطہار دا شان کہ ادھروں گل زبان دے وچوں نکلے تے ادھروں گل پوری ہو جائے۔ اور اے تے شان ہے نا تے عاجزی کنی، اسی چار نمازاں پڑھیے تے جناب اسی فخر کرنے ہیں، چار پیسے غریباں تقسیم کر دیے تے فخر کرنے ہیں۔ حضرت داؤد تائی علیہ رحمہ آپ دے کول آئے، امام جعفر صادق دے کول آئے تے آپ نے فرمایا داؤد تائی میرے واسطے دعا کرو۔ اللہ اکبر کبیرہ،
تو جناب داؤد تائی پریشان ہو کے کہنے لگے تسی آل رسول ہو تواڈے واسطے میں دعا کراں؟ فرمایا ہاں ایسے واسطے تو کہہ رہی ہیں تسی میرے واسطے دعا کرو۔ حضور میری جرت کی ہو سکتی ہے کہ نبی دی آل واسطے داؤد تائی دعا کرے؟ فرمایا حضور دعا کیوں کرا میں، تسی میرے واسطے دعا کرو تاکہ رب میریاں منزلہ آخرت دیاں آسان کرے۔ فرمایا یہی تو میں کہنا چاہ رہا تو میرے واسطے دعا کر کہ میرے کو کوئی ایسا کام نہ ہو جاوے کہ نانے دے سامنے میں شرمندہ ہو جاواں۔ کمال کنے، فضائل کنے، مرتبے کنے، رفتہ کنیاں کہ جناب دنیا دے اوپر رکا لکھ کے دین تے جنت دے وچ اس رکے تے عمل درآمد ہو جاوے تے عاجزی کنی، لوگاں نو دعا واسطے کہہ رہے حالانکہ دعا دے محتاج، لیکن سانو یہ سبق دیتا ہے کہ لوگوں جنہ بھی رب مرتبہ مقام عطا فرما دے جھک کے رہ آجے، عاجزی دے اندر رہ آجے۔ حضور اے حضرت امام جعفر صادق دی زندگی تو سانو سبق حاصل ہوتا ہے۔ آپ نے نماز نہ محبت رکھی، آپ نے قرآن نہ محبت رکھی، آپ نے روزیاں نہ محبت رکھی۔ اگر اسی انہاں دے در دے غلام بن کے زندگی بسر کریے تو سانو بھی نماز دے نال، قرآن دے نال، روزیاں دے نال محبت رکھنی چاہیے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے، آل اطہار دا سچا پکا غلام بن کے زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ ما علیہ الا البلاغ المبین۔